ہن میں جس شاعر نوں بلا رہیا ہاں، میرا ایہہ دعویٰ ہے کہ اس ویلے پنجاب دے وچ جتنے نظم دے لکھاری نیں، پہلے اگر دو یا چار لکھاریاں دے ناں سدے جاون تاں انہاں دا ناں وچ آوندا ہے۔ سوہنا لفظ، جیویں اوہ کدھی دے وسنیک نیں، انج ہی کدھی دی لفاظی اپنے نال لے کے ٹرے ہوئے نیں، ایہی انہاں دا کمال ہے۔ اپنی کتاب تے بہت سارے ایوارڈ وی حاصل کر چکے نیں۔ نکی عمرے ہی اتنی پذیرائی انہاں نوں ملی ہے کہ کسے وی مشاعرے دی کامیابی دی کنجی سمجھے جاندے نیں۔ آپے ہی سمجھ جاسو کہ کوئی تاں ہووے جو نال میلے کھڑو کے دھرتی دے چین پاروں، ٹکا کے حصے دی چیک مارے تے میری دھرتی دے ہاں نوں ٹھارے۔ جناب عاصم پڑھیار۔ السلام علیکم جی۔ سب توں پہلے تے خان صاحب نوں مبارکباد ہے انہاں دی کتاب تے۔ اس توں بعد پروفیسر ثقلین صہیب صاحب، اوہ کوئی نہیں۔ نہیں، اوہ کوئی نہیں۔ اور ڈاکٹر ظہیر وٹو صاحب نوں تے انہاں دے استاد محترم پروفیسر سعید بھٹہ صاحب نوں کہ اوہ حالیہ دناں دے وچ ہی اسسٹنٹ پروفیسر دی سیٹ واسطے انہاں دی اپوائنٹمنٹ ہوئی ہے، انہاں نوں مبارکباد۔ دو چار شعر تے فیر چھٹی۔ ادھی رات سہاگن رہی، ادھی رات سہاگن رہی، ادھی رات رنڈیپا کٹیا۔ ادھی رات سہاگن رہی، ادھی رات رنڈیپا کٹیا۔ دینہہ چڑھیا تے کنیں سنیا، اونتر جانی خسماں کھانی۔ اور میں کنوں آکھاں جو بھج کے آوے، وسیب سارے دی واہر سدے۔ میں کنوں آکھاں جو بھج کے آوے، وسیب سارے دی واہر سدے۔ بلاوے وسوں دے کھوجیاں نوں، وکھاوے کدھاں نوں پاڑ ہوئے۔ اور میں کنوں آکھاں، میں کنوں آکھاں جو سنھ تے لگے ثبوت کھریاں نوں نال سوٹی الیک چھڈے۔ میں کنوں آکھاں جو سنھ تے لگے ثبوت کھریاں نوں نال سوٹی الیک چھڈے۔ کھڑیجے کھریاں نشابراں دے، تریڈھاں دے کے نشان لبھے۔ اور میں کنوں آکھاں جو نئیں دے چوراں توں پچھلے سارے حساب منگے، سوری، میں کنوں آکھاں جو اس وسوں دے پہرے داراں توں راتیں جاگن دی سونہہ چواوے۔ میں کنوں آکھاں جو اس وسوں دے پہرے داراں توں راتیں جاگن دی سونہہ چواوے۔ چڑی وی پتر جے کوئی ہلاوے، انہاں دی للکردی کوک آوے۔ اور میں کنوں آکھاں جو نئیں دے چوراں توں پچھلے سارے حساب منگے۔ ونگار گھتے چا واہرواں نوں، اڈیک رکھے نہ لائی کسے دی۔ جو وانگ راٹھاں دے مال منگے تے سگویں رسے وی نال منگے۔ اور میں کنوں آکھاں جو ننگیاں ٹیکاں دی آس لے کے ملوک پیراں تے بھار گھتے۔ لکائی دے متھے دا لیکھ بن کے ابھردے سورج دے وانگ چمکے۔ اور میں کنوں آکھاں جو سر تے بدھی اے وڈی پگڑی دے اچے شملے دی لاج رکھے۔ بہت مہربانی، بہت شکریہ، مہربانی۔ میں کنوں آکھاں جو سر تے بدھی اے وڈی پگڑی دے اچے شملے دی لاج رکھے۔ لٹیجے جھگیاں دی کانگ لکھے، کھڑیجے سکھاں دے آر دیوے تے سد کے وسوں دی وار دیوے، میں کنوں آکھاں۔ تے اک ہور نظم، وسدا پنجاب۔ گلاں تسی وسدے پنجاب دیاں بیلیو، ڈیریاں حویلیاں چ سندے تے رہے ہو۔ وسرے نے ساتھوں سارے قصے تے کہانیاں، لبھ کے تے ویکھیے او رتاں مر جانیاں۔ اور پوہ جدوں پھٹنی او چڑیاں دے چہکنے، پنڈاں دے پواہے نال چنبیاں دے مہکنے، گھوڑیاں تے کاٹھیاں او پینڈیاں دے پھاٹنے، بالاں دے مسیتاں وچ سورتاں دے ناظرے۔ مہربانی، بہت شکریہ۔ گھوڑیاں تے کاٹھیاں او پینڈیاں دے پھاٹنے، بالاں دے مسیتاں وچ سورتاں دے ناظرے، ہالیاں نے سراں وچ جھلیاں الانیاں، لبھ کے تے ویکھیے او رتاں مر جانیاں۔ اور چمڑے دے نیترے او رنگلی گھڑیتھنی، چمڑے دے نیترے او رنگلی گھڑیتھنی، مکھنوں ملوک نالے ددھاں نالوں چٹیاں، مکھنوں ملوک نالے ددھاں نالوں چٹیاں، ہمتاں دے پیڑھیاں تے بہہ کے تے جٹیاں، ہمتاں دے پیڑھیاں تے بہہ کے تے جٹیاں، جٹڑے نوں چھکنا موڈھڑے ہلا کے۔ مہربانی، بہت شکریہ۔ چمڑے دے نیترے او رنگلی گھڑیتھنی، مکھنوں ملوک نالے ددھاں نالوں چٹیاں، ہمتاں دے پیڑھیاں تے بہہ کے تے جٹیاں، جٹڑے نوں چھکنا موڈھڑے ہلا کے۔ منگنیاں خیراں نالے رب نوں وی سورنا، سرگھی جماؤنیاں چ گھت کے مدھانیاں، لبھ کے تے ویکھیے او رتاں مر جانیاں۔ مہربانی حاجی صاحب۔ اور پھلیاں تے گاہ گاہنے دھڑے وی وساونے، پھلیاں تے گاہ گاہنے دھڑے وی وساونے، کھوہاں دیاں واریاں تے ڈھگڑے بھجاونے، بیلیاں چ مجھیاں دے چھیڑواں دے ہاسڑے، بیلیاں چ مجھیاں دے چھیڑواں دے ہاسڑے، پھلاں دیاں اودراں توں ڈیگری اڈینگنا۔ مہربانی، بہت شکریہ۔ کھوہاں دیاں واریاں تے ڈھگڑے بھجاونے، بیلیاں چ مجھیاں دے چھیڑواں دے ہاسڑے، پھلاں دیاں اودراں توں ڈیگری اڈینگنا، کاں دیاں بوٹیاں چ سرسے دی رانیاں، لبھ کے تے ویکھیے او رتاں مر جانیاں۔ اور برنے دی چھاں تھلے منجیاں تے بہہ کے، برنے دی چھاں تھلے منجیاں تے بہہ کے، نپ کے قریشیے او کڈھنے قصیدڑے۔ بہت مہربانی۔ برنے دی چھاں تھلے منجیاں تے بہہ کے، نپ کے قریشیے او کڈھنے قصیدڑے۔ آپو ٹاپو کھیڈنا تے کوکلی کلیر دی، آپو ٹاپو کھیڈنا تے کوکلی کلیر دی، آلیاں چ رکھیاں تے ہٹ کے نہیں لبھیاں۔ آپو ٹاپو کھیڈنا تے کوکلی کلیر دی، آلیاں چ رکھیاں تے ہٹ کے نہیں لبھیاں۔ لیروں دے پٹولے نالے گڈیاں پرانیاں، لبھ کے تے ویکھیے او رتاں مر جانیاں۔ مہربانی، بہت شکریہ، بہت شکریہ ہاشمی صاحب، بہت شکریہ۔ اور موئے ہوئے بابے دی مکان انج دیونی، موئے ہوئے بابے دی مکان انج دیونی، 40 دے ستھراں تے مار کے پتھلڑے۔ موئے ہوئے بابے دی مکان انج دیونی، 40 دے ستھراں تے مار کے پتھلڑے۔ اور موڈھیاں تے ہتھ رکھ پیڑھیاں تے بہہ کے، مونہاں اتے پلو دے کے گل لگ روونا۔ موڈھیاں تے ہتھ رکھ پیڑھیاں تے بہہ کے، مونہاں اتے پلو دے کے گل لگ روونا۔ ہن تے او بھل گئیاں وین وی سوانیاں۔ مہربانی، بہت شکریہ۔ ہن تے او بھل گئیاں وین وی سوانیاں، لبھ کے تے ویکھیے او رتاں مر جانیاں۔ اور پھنڈیا پنجاب نوں اے جھاٹا مار ویلڑے، ٹٹ گئی اے ونجھلی تے مک گئے نے بیلڑے۔ پھنڈیا پنجاب نوں اے جھاٹا مار ویلڑے، ٹٹ گئی اے ونجھلی تے مک گئے نے بیلڑے۔ ککراں دے پوجھیاں تے پکھواں دے آلھنے، ککراں دے پوجھیاں تے پکھواں دے آلھنے، سدھراں دے چوترے تے تیلڑے کھلاردے۔ جیٹھ دی ہنیری مڈھوں بھنیاں چٹانیاں، لبھ کے تے ویکھیے او رتاں مر جانیاں۔ اور وناں دیاں چھاواں ہیٹھ قبراں چ ستیاں، وناں دیاں چھاواں ہیٹھ قبراں چ ستیاں، بودیاں دے بیلیاں دے پیریں ہتھ لا کے۔ وناں دیاں چھاواں ہیٹھ قبراں تے ستیاں، بودیاں دے بیلیاں دے پیریں ہتھ لا کے، کرنی اے گل میں اچیچی ہک جا کے۔ اج دے پنجاب وچ جو کجھ بچیا اے، بکرے دی ماں وانگوں خیر تے مناؤ چا۔ اور لگدا اے ٹر گیاں سجناں دے وانگ ہن، ہٹ کے پنجاب تے او گھڑیاں نہیں آنیاں، ہٹ کے نہیں آؤنا جیویں ندیاں دے پانیاں۔